آپ دی سیرت دنیا دے ہر انسان واسطے میرے اللہ نے نمونہ بنا چھڑیا، اور میرے پیغمبر دی زندگی نمونہ ہے۔ میرے پیغمبر دی زندگی دا گزریا ہویا ایک ایک لمحہ، میرے پیغمبر دی زندگی دا گزریا ہویا لیل و نہار، میرے پیغمبر دی زندگی دے گزرے ہوئے ماہ و سال، ایک ایک لمحہ میرے پیغمبر دا کائنات دے لوگاں واسطے نمونہ ہے۔ تو میرے رب نے فرمایا کہ نمونہ بھی ایسا ہے کہ اس نمونے ورگا بھی رب دی ذات اور دنیا کائنات اندر کوئی مثال پیش نہیں کر سکتی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ او کائنات دے لوگوں، اللہ دی ذات نے جملے دے غور فرمانا۔ اللہ فرماندے نے لَقَدْ، اے دو لفظ نے، ایک لام تے ایک قد۔ لام دا معنی البتہ، قد دا معنی تحقیق، اے دا معنی اے وے کہ جو گل رب دسن لگے نے اے دے اندر شک کوئی نہیں، اے دے اندر کوئی شبہ نہیں، بلکہ جیڑے گرامر بولن والے حضرات نے او اس بات تو مراد اللہ دی قسم لیندے نے۔ جدوں ایک گل تحقیق تے نال تاکید آ جائے نا جی، او دے تو مراد قسم ہوندی ہے۔ معنی کی ہے کہ رب العالمین فرمانا چاہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ۔ او کائنات دے لوگوں، میرے پیغمبر دی زندگی تواڈے واسطے اسوۃ حسنۃ، ایک بہترین نمونہ ہے۔ میرے پیغمبر دی ذات کائنات دے لوگاں لے نمونہ ہے۔ حضرات دنیا دے اندر بڑے بڑے پڑھے لکھے لوگ آئے نے، بڑیاں بڑیاں ڈگریاں والے آئے نے، بڑے بڑے انجینئر لوگ آئے نے، دنیا دے اندر بڑے بڑے پنچایتی لوگ آئے نے، دنیا دے اندر بڑے بڑے جج قسم دے لوگ آئے نے، بڑے بڑے دانا اور بڑے بڑے فیصلے کرنے والے آئے نے۔ لوگوں دنیا دے اندر بڑیاں بڑیاں عزتاں تے شاناں والے آئے، دنیا دے اندر بڑا بڑا مقام پان والے آئے، دنیا دے اندر بڑیاں شہرتاں والے آئے، دنیا دے اندر بڑیاں مشہوریاں والے آئے، لیکن اللہ نے کسے نو دنیا واسطے نمونہ نہیں آکھیا۔ اگر نمونہ کائنات دے لوگاں لئی تے صرف محمد مصطفیٰ دی ذات صلی اللہ نبی دی ذات کائنات دے لوگاں لئی نمونہ ہے۔ اور دنیا دے لوگوں میں گل ہور واضح امداد نال پیش کر دیا۔ لوگ تو کوئی بات کہا کر دے نے، دنیا دے اندر کوئی پیر نمونہ نہیں، دنیا دے اندر کوئی مولوی نمونہ نہیں، دنیا دے اندر کوئی شیخ الحدیث نمونہ نہیں، دنیا دے اندر کوئی علامہ نمونہ نہیں، دنیا دے اندر کوئی عالم دین نمونہ نہیں، دنیا دے اندر کوئی بزرگ نمونہ نہیں، کوئی امام نمونہ نہیں۔ رب نے نمونہ بنایا ہے کائنات دے لوکاں لئی تے صرف آمنہ دے لال نو بنایا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں بار بار اس واسطے پیغمبر دا نام لینا تاکہ تسی درود پڑھ دے جاؤ، اور اے دا فائدہ اے وے نالے اللہ گناہ معاف کر دے نے، نالے نیکیاں عطا کر دے نے، نالے اللہ درجے بلند کر دے نے۔ نہیں جے چاندے تہاڈا دل نہیں کردا کہ تہاڈے درجے معاف ہو جان، اللہ ساڈے گناہ معاف کر دے وے، اللہ سانو نیکیاں عطا کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ چھوٹا جا کامی میں نبی دا نام لینا، محبت نال درود پڑھیا کر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات توجہ فرمانا، میں جو بات کہہ رہا پیغمبر دی ذات کائنات دے لوکاں واسطے نمونہ ہے۔ اور اگلی گل میں کہنا، نبی دی ذات جدو انسان پیدا ہوندا ہے ادوں تو لے کے جدوں قبر دی ہنیر کوٹری وچ ٹر جاندا ہے اتوں تک میرے پیغمبر دی ذات کائنات دے لوکاں واسطے نمونہ ہے۔ اور میرے پیغمبر نے کوئی ایسا لمحہ انسان دا نہیں چھوڑیا جتھے نبی نے رہنمائی نہ کیتی ہووے، کوئی لمحہ نہیں چھوڑیا جتھے پیغمبر نے امت دی رہنمائی نہ کیتی ہووے، اور میرے پیغمبر نے نہ دسیا ہووے کہ ایتھے تو کی کرنا، تینوں کی کرنا چاہیے۔ میرے نبی نے کوئی چیز بولو چھڑی نہ رب نے چھڑی ہے۔ کیوں؟ میں بار بار کئی خطبے اندر اعلان کر دیتا اور میں تو انہوں یہ بات سمجھا دیتی، اے عقیدے دی بات ہے، نوٹ کر کے رکھنا، میرا نبی بھی آخری نبی تے دین بھی آخری ہے، نبی بھی آخری ہے، نبی دی شریعت بھی آخری ہے، نبی بھی آخری ہے، نبی دا اسلام بھی آخری ہے۔ ہن نبی بھی دنیا دے اندر ہور کوئی نہیں ہونا کہ جن نے آ کے لوگاں دی رہنمائی کرنی ہوئے، اور کوئی شریعت بھی ہور کوئی نہیں جی ہونی، اے ہوئی شریعت ہے اور اے ہوئی نبی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اور مولانا نے انہاں گلاں دی عظیم ترجمانی کی تھی تے کی آندے نے لوگوں لوڑ نے سورین دیتی اوراں پر جان دی۔ اور لوگوں توجہ کرنا ذرا، میرے نبی نو اللہ نے دنیا دے اندر مبعوث فرمایا، اور میرے نبی نو اللہ نے دسیا، نبی نے اپنی امت نو دسیا تے زندگی دا ایک ایک مسئلہ دس دیتا، پیدا ہون تو لے کے مرن تک۔ حضرات درمیان دے اندر جڑیاں خوشیاں تے غمیاں انسان دیاں آونیاں نے، جڑے کاروبار انسان نے کرنے نے، نکاح طلاق دا معاملہ، دنیا دی ہر چیز میرے محبوب نے کائنات دے لوکاں نو بیان فرما دیتی۔ آئیے حضرات توجہ فرما دے جانا، میرے اللہ نے اپنے پیغمبر نو دسیا، پیغمبر نے اپنی امت نو دسیا، اور دنیا دے لوگوں اولاد اللہ دے اختیار دے اندر ہے، اللہ تو سوا اولاد دین والا کوئی نہیں۔ بیٹیاں دے وے تے میرے اللہ دیاں مرضیاں نے، بیٹا دے وے تے میرے اللہ دیاں مرضیاں نے۔ حضرات اللہ دے اختیار دے اندر ہے، بیٹیاں دین والا بیٹے دین والا، یہاں بولے میں یشاء اناسن و یہاں بولے میں یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما۔ بیٹیاں دے وے تے اللہ دیاں مرضیاں، بیٹے دے وے تے میرے مالک دی مرضی، بیٹیاں بیٹیاں ملا کے دے دے وے، اے میرے اللہ دیاں مرضیاں۔ کئی لوگ متھے رگڑ دے رہ جان، دنیا دی خاک چام دے رہ جان، اللہ نہ دے وے تے اللہ دی مرضی، دنیا دی کوئی طاقت نہیں۔ ہاں اولاد مل گئی ہے، اولاد اللہ نے دے دیتی ہے۔ اور بیٹا جمعے موبائل نہیں استعمال کرنا، انہوں بند کر دیا بھی، اللہ برکت دے، جزاکم اللہ۔ اور بھی جمعے دے آنے کئی دفعہ اعلان کرنا کہ جمعے دے وچ موبائل بند کریا کرو، نمازہ دے اندر بھی۔ حضرات توجہ فرمانا ذرا، اللہ اکبر کبیرہ۔ اللہ نے اولاد دیتی ہے، بیٹے دیتے، اللہ نے بیٹیاں دیتیاں، بیٹا پیدا ہویا، بیٹی پیدا ہوئی، جو بھی میرے مالک نے تینوں دیتا ہے نا، او دیاں خوشیاں تے دنیا دے آؤندے۔ میرے مالک نے سارے معاملے اپنے نبی نو دس دیتے،
نبی نے اپنی امتوں نبی نے اپنی امت نو دسے نے، نبی نے بیان فرمائے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو بچہ یا بچی پیدا ہو جائے ادو اللہ دا شکر ادا کرے اگر۔ اور اے جناب ابراہیم دیاں بولیاں میں تو قرآن جو سنا دیا، جناب ابراہیم کی آمدے نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ اللہ نے نبی ابراہیم نو اسماعیل عطا فرمایا، نبی ابراہیم نو اللہ نے اسحاق عطا فرمایا۔ آکھیا الحمدللہ، اللہ دا شکر ادا کیتا ہے حضرات، اللہ دا شکر ادا کیتا ہے۔ اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پھر دسیا کرنا کیے، بیٹا پیدا ہویا بیٹی پیدا ہوئی ہے، فرمایا انہوں گڑتی دینی ہے۔ تے کوشش لوگ کر دینے کسے اچھے بندے دی گڑتی ہوئے، کسے نیک بندے دی گڑتی ہوئے۔ اور پھر میرے پیغمبر نے فرمایا اپنا بیٹی بیٹا اینا دے نام رکھے جان، اور اینا دے نام بھی اچھے لوگاں دے نام دے، اچھے نام رکھنے چاہیے دینے۔ حضرات توجہ فرمانا، نامہ دی اندر بھی بڑے فائدے ہندے نے، نیکا لوگاں دیا گڑتیاں دے اندر بھی بڑے فائدے ہندے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے زمانہ پاک دے اندر مدینہ طیبہ دے اندر لوگاں دے ہاں بچے پیدا ہندے، لوگ میرے مصطفیٰ کو لے کے ہوندے، میرے آقا اپنے منہ دے اندر کوئی چیز چبا کے بچے دے منہ دے وچ داخل کر دے ہندے، اینو گھڑتی آمدے نے۔ پھر میرے آقا برکت دیاں دعاواں فرمان دے، او دا پھر گھر والے مطالبہ کر دے سونے نال اے دا نام بھی رکھ دیتا جائے، حضرات اے دا نام بھی رکھ دیتا جائے، پیارا تے سونا نام رکھیا گیا۔ اور آئیے حضرات توجہ فرمان دے جانا، پھر میرے محبوب نے فرمایا جدو 7واں دن آ جائے بچی ہووے یا بچہ ہووے اے دی چنڈ لوا دیو، پنجابی سادہ ترجمہ اینا دی چنڈ لوا دیو، اور جیڑے وال اینا دے سر تو ادھر دینے انہاں والاں دے برابر چاندی اللہ دے راہ وچ صدقہ کر دیو۔ اے تواڈے بیٹے تے بیٹی دی طرفوں اللہ دی ذات جیڑے کوئی آن والے زمانے کوئی پریشانیاں نے ایڈوانس ہی میرے مصطفیٰ نے انتظام فرما دیتے ہیں۔ اے تیری خوشی بھی ہے، اے تیری خوشی بھی ہے کہ اللہ دے راہ دے اندر خرچ کریا کر، اللہ دے بندیا بیٹا بیٹی پیدا ہوئے تے اے میں فضول اپنی دولتاں ضائع نہ کر، تے کتھے کتھے ضائع کر دینے میرے نال بہتر تسی جان دے ہو۔ لیکن جڑی بات میں دسنا چاہنا، میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے دی چنڈ لواؤ جڑے وال سر تو اتر دینے، اللہ اکبر کبیرہ، ان والاں دے برابر چاندی۔ اور پھر میرے محبوب نے فرمایا خوشی ہے نا جی، بیٹی پیدا ہوئی ہے ایک جانور دا عقیقہ، بیٹا پیدا ہویا ہے 2 جانوراں دا عقیقہ۔ میرے محبوب پیغمبر دی سنت پاک تو جڑی چیز ثابت ہے۔ اور یاد رکھ آج کل لوگاں نے بکھرا لوچ تلیا ہے، لوگ آندے نے لو جی آ گان لین دی کٹا لین دا پورے ٹبر دے عقیقے ہو گئے، تے خاص کر عید دے اوتے جانور ذبح کیتا ہے، اے چلو ایک قربانی ہو جائے گی تے حصے نے نا جی او دے وچ قربانی، تے باقی بیبے دے بھی تے ابے دے بھی تے کڑیاں تے منڈیاں دے سارے دیکھی گے نہ سونیا۔ نبی دی سنت میں ہی تے دسنا چاہنا کہ میرے پیارے پیغمبر تیرے واسطے نمونہ نے، میرے پیغمبر دی سیرت نو کدے پڑھتے دیکھتے صحیح۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے حسن دا عقیقہ کیتا، میرے محبوب پیغمبر نے اپنے حسین دا عقیقہ کیتا، کچھ عملی باتاں نے، کچھ میرے پیغمبر دیا زبانی کلامی باتاں، اور کچھ میرے پیغمبر دا عمل بھی ہے۔ آقا نے فرمایا بیٹی پیدا ہوئے ایک جان عقیقہ کرنا، ایک جانور دا حصہ نہیں، توجہ حصہ نہیں، ایک جانور دا بیٹا پیدا ہوئے تے 2 جانور۔ اے تیری خوشی بھی ہو جائے گی، تیرے رشتہ دار، تیرے ہمسائے، تیرے غریب جڑے
ماڑے لوگ نے وہ بھی تیرے اندر شامل ہو جان گے۔ اے گلاں میرے نبی نے دسیاں نے تے ہن اے دے وچ نبی دی دسی بات دا تے تینوں چونکہ اس سمے نہیں خوشی نہیں نا پوری ہوندی پئی، جنی دیر تک تیرے انہاں کماں دے اندر پانڈ تے مراسی تے کنجر شریک نہ ہوں تینوں خوشی نہیں ہوندی تیری۔ کیوں؟ اس واسطے کہ نبی دا امتی، نبی دا کلمہ پڑھن والا تے نبی دا عاشق ہے، اینو نبی دیا کماں تے نبی دی سنتاں دے وچ خوشی نظر ہوندی نہیں۔ کادی خوشی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ اے میرے محبوب پیغمبر نے ساڈے واسطے نبی دی زندگی نمونہ ہے، اور میرے پیغمبر نے رہنمائی فرمائی ہے مسلمانہ کیڑا ایسا کام ہے کہ جدے اندر پیغمبر نے تیری رہنمائی نہ کیتی ہوئے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے ہن بیٹا اگے جا رہا ہے جوانیاں دی طرف، عمر بڑھتی جا رہی ہے، اور کیا بات ہے 1 سال ہو گیا ہن کی ہے جناب ادا کی ہے سال بعد؟ ہاں جی سالگرہ، سالگرہ، برتھ ڈے، ہاں جی برتھ ڈے، سالگرہ۔ کیوں؟ اس واسطے کہ مرض کیتی ہے کہ رولے پاندہ ہے میں عاشق رسول ہاں، ہاں جی جو نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے، جو نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے۔ ہاں جی عشق مصطفیٰ میں موت بھی قبول ہے۔ ایتھے مر جتھے تینوں مرنا چاہیے اتھے مردہ نہیں، شیطان دے پیچھے لگ کے سارا سال گزارنا ہے، شیطان دے آنکھیں لگ کے ہندوؤں دیا رسماں، سکھاں دیا رسماں ادا کر کے، انگریزاں دیا، یہودیاں دیا، عیسائیاں دیا رسماں ادا کرنے تے سال بعد کہنا ہے کہ عشق مصطفیٰ ہے۔ میرے نبی دی زندگی اور میرے نبی دی سیرت اندر اور میرے نبی دے نمونے برتھ ڈے کوئی نہیں۔ ایمان والیو بولو سالگرہ نبی نے یا تے لیاؤ میرے نبی دا بیٹا پیدا ہویا، قاسم پیدا ہویا، چلو کم از کم 2 سال تیرے آئی ہے نا، 2 سالت میرے مصطفیٰ نے اپنے پتر دی سالگرہ منائی۔ بعد عبداللہ طاہر پیدا ہوئے، آخری بیٹا ابراہیم دا، چلو کم از کم کسی بچے نے زیادہ وقت نہیں گزاریا، سال تے گزاریا نا جی، کئی 1.5 سال دے ہوئے، 2 سال دے بچے ہوئے تک۔ نبی اسلام نے اپنے 1 سالہ بچے دا جناب اور جنم دن نہیں منایا۔ میرے محبوب پیغمبر دیاں بیٹیاں پیدا ہوئیاں، جوان ہوئیاں، شادیاں ہوئیاں، نبی نے اپنے کسی بیٹی دی سالگرہ منائی؟ سالگرہ نہیں منائی۔ میرے پیارے پیغمبر دا حسن پیدا ہویا، بولو نبی دا حسن پیدا ہویا، نواسا فاطمہ دا بیٹا، تے نبی نے فرمایا منو بڑا پیار ہے۔ میرے پیغمبر دا نواسا حسین پیدا ہویا، جاؤ دنیا کے اندر بڑے حسینی لگے پھر دینے۔ الحمدللہ میرا حسین محمدی، میرا حسن محمدی، اونا دی سنت عمل کر دیا سی سارے محمدی، بولو یہ نہیں میرا حسین محمدی دے لے آؤ کوئی کائنات دی دنیا دا کوئی مولوی سامنے لے آؤ میرے کہ میرا امام حسن محمدی نہیں، میرا امام حسین محمدی نہیں، ہاں میرا امام حسن بھی محمدی، میرا حسین بھی محمدی، اور اسی اینا دوہاں نال پیار کر دیا اونا دی سنت دے مطابق اسی بھی محمدی۔ کیوں؟ اس واسطے کہ کائنات دے اندر اس محمد مصطفیٰ نالوں بڑی ہستی رب نے پیدا ہی نہیں کیتی۔ تو حضرات میں جو بات عرض کرنا چاہنا، میرے پیغمبر دیاں بیٹیاں ہوئیاں، بیٹیاں جوان ہوئیاں، شادیاں ہوئیاں،
کوئی مئی دلال بات ثابت نہیں کر سکتا کہ رب دے محبوب پیغمبر نے اپنی بیٹیاں دی سالگرہ منائی ہوئے اور میرے پیارے پیغمبر دا نواسا حسن پیدا ہویا میرے نبی نے عقیقہ تے حسن دا کیتا لیکن سال بعد سالگرہ جناب حسن دی نے کی تھی میرے محبوب پیغمبر دا نواسا حسین پیدا ہویا عقیقہ میرے پیغمبر نے کیتا لیکن سال بعد جناب امام حسین دی سالگرہ میرے پیغمبر نے نہیں کی تھی۔ اور ہن میں اگلی گل دساں میرے پیغمبر نے اپنی بھی سالگرہ نہیں کی تھی۔ بولو ٹھنڈے پہ گئے ہو گلاں میری باہر جانیاں تو ہم تو کسی کچھ نہیں آکھنا بولو تو صحیح۔ نبی نے اپنی سالگرہ بولو نبی نے اپنی سالگرہ نہیں منائی۔ اے مسلمانہ تینوں کن نے اختیار دیتا ہے تو 12 ربیع الاول نبی دی سالگرہ منانا ہے؟ تینوں کن نے اختیار دیتا ہے؟ انہوں عید دا نام دے چھڑیا گو عید دا نام عید میلاد النبی اے دے دجے لفظہ سالگرہ پیغمبر دی۔ جاؤ تیرے ملک پاکستان دے اندر کیک نہیں کٹے جاندے کٹے جاندے نے تو انہوں سارے انہوں پتہ ہے۔ پھر گستاخ کون ہے کیک دے اتے لکھیا محمد صلی اللہ پچھلے دنہ چک مولوی اونا دی ٹبری دائی اونا دے قبیلے دا مولوی بڑا پٹے ہے انہیں آکھا ہے اسی گستاخ کنوں آکھیے اسی بے ادب کنوں آکھیے اسی کنوں لبیے کہ کون توہین میرے پیغمبر دی کر دے انہیں آکھا ہے میرے گھر ویچی جمپے نے نبی دی توہین کرنے والے اے سامنے کیک پہ ہے اور کیک دے اتے میرے پیغمبر دا نام محمد لکھی ہے پھر او دے اتے چھریاں چلے جاندیاں شرم نہیں ہوندی شرم نہیں ہوندی میرے نبی دا نام لے کے تو تے چھریاں چلانے حدیبیہ دے مقام تے بنو بات اچانک یاد آئی سنیے ساری صلح نامہ معاہدہ لکھیا گیا آخر تے لکھیا گیا اے صلح نامہ مشرکین مکہ قریشی اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے درمیان نے ایتھے چونکہ لفظ رسول اللہ لکھیا گیا سی قریشی مکے دے کافر آکھا لگے ایک کٹ دے ہو اسی نہیں مان دے نبی علیہ السلام نے حکمت عملی دیتا فرمایا علی کٹ دے میرا علی اینو آندے جے محبت حکم میرے نبی دا سی کون کہہ رہے ہیں بولو مسجد محمدی جبین والے ہو علی نو کنے کیا سی کٹ نبی پاک نے فرمایا علی میں کہہ رہے ہیں جتھے لکھیا رسول اللہ کٹ دے علی آندے نے سونے ہو مینوں پاویں کچھ بھی کہہ لو انہاں ہتھاں نال رسول اللہ لکھیا ہن کٹ نہیں جے سکتا میرے علی نے نہیں کٹیا جاؤ تاریخ اٹھاؤ سیرت دی کتاب اٹھاؤ میرے علی نے رسول اللہ اپنے ہاتھ نال نبی دا نام لکھ کے او دے تے قلم نہیں پھیری نہیں کٹیا نعرے مارنا یا علی مدد ہے کیسیاں محبتاں نے تیریاں یا علی مدد کا مطلب تے ہے کہ جیڑیاں محبتاں علی نے نبی نال کیتیاں نے اوویں دیاں محبتاں تیریاں بھی ہون علی نے نبی دا نام کٹیا بولو اور پھر حیران کن بات ہے توجہ فرمائیے کسے دا کوئی مہمان آ گیا کسے دا ابو آ گیا کئی دن بعد واپس کر تشریف لے آئے یا کسی دا ابو باہر دے ملک ہے کئی سالاں بعد ہن باپ دا استقبال کرنا ہے جدوں باپ آیا نہ گھر دے قریب تے اگے پتر بھی کھلوتے نے دھیاں بھی کھلوتیاں نے تے پرانیاں جتیاں جڑیاں گھر ابو دیاں پئیاں سن بطور نمونہ تے بطور سیمپل انج کر کے اپنے باپ دے سامنے جتیاں پھڑ کے سامنے جتیاں پھڑ کے تے کھلو گئے ایمان نہ دسیا جے کہ اے جڑا پیو وے انہاں نو اپنے سینے نہ لائے گا کہ اے ہوئی جتیاں پھڑ کے انہاں دے سر تے مارے اے لوگ پھلاں دے ہار گل وچ پاندے نے
نالے نے پاک جھنڈیاں دے اتے نبی پاک دیاں جتیاں چھاپیاں نے، سٹیکراں تے نبی پاک دیاں جتیاں چھاپیاں سینے تے لائیاں نے نبی پاک دیاں. نالا نے بڑی قدر کر رہے ہیں، بڑی حیا کر رہے ہیں. اے استقبال پیا کرنا ہے، نبی پاک دا استقبال ہے نبی پاک دیاں جتیاں دے نال. میرے اللہ میں کی کرا کیڑے پاسے جاواں اس قوم نو. پھر جدو سن گے تے کہن گے اے گستاخ ہے. یہ تیرا باپ برداشت نہیں کرتا کہ باپ یہ جتیاں پکڑ کے سامنے اپنے باپ کا استقبال کرے. تیرا باپ تیرے بارے کی سوچے گا؟ ایمان نال سوچ، مصطفیٰ کی سوچن گے کیسا میرا امتی ہے، میرا استقبال پہ کرتا ہے. پہلی بات ہے کہ میرے مصطفیٰ نے سالگرہ منائی. بولو سالگرہ. میرے پیغمبر کی زندگی کتنی دیر؟ 63 سال. جاؤ 63 سالہ دے اندر میرے پیغمبر نے ایک مرتبہ بھی اپنا سالگرہ والا 12 ربیع الاول، چلو اے دے اندر اختلاف ہے. میرے پیارے پیغمبر دی تاریخ، پیدا ہون والی تاریخ دے اختلاف ہے، بڑا اختلاف ہے. مہینے دا اختلاف ہے، دن دا نہیں، مہینے دا اختلاف ہے. لیکن چلو من لیا کہ پیغمبر 12 ربیع الاول نو پیدا ہوئے، لیکن کوئی معاہدہ نال ثابت نہیں کر سکتا کہ میرے پیغمبر نے 63 سال نبی دی زندگی ہوئی ہے اور انہاں 63 سالہ دے اندر ایک مرتبہ بھی پیغمبر نے اپنی سالگرہ منائی ہوئے. کیسا ہو؟ یہ ہوئی تے گل میرے اللہ فرما رہے ہیں. اللہ فرما دے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. میرے پیغمبر دی زندگی نمونہ اور میرے پیارے پیغمبر رہنمائی کی تھی کائنات دے لوگاں دی. جدو انسان پیدا ہوندا ہے ادوں تے لے کے رہنمائی کر دے میرے آقا کیویں تیرا بچہ پیدا ہو جائے کیویں خوشیاں کرنیاں نے، ادوں تیرا عمل کی ہونا چاہیے، تیرا انداز کی ہونا چاہیے. میرے محبوب پیغمبر نے بیان فرما دیتا اور میرے محبوب نبی نے تے بیان کر دیتا. معمولی جی بات ہے میرے پیارے پیغمبر نے کائنات دے لوگاں نو دسیا اور لوگوں حاجت ہو جاندی ہے چونکہ انسان ہے نا اے کھانا کھاندا ہے، انسان ہے اے پانی پیندا ہے، اینو حاجت ہو جاندی ہے، انہیں واش روم جانا ہے یا کھلے میدان دے اندر جانا ہے، انہیں اپنی حاجت کرنی ہے. اللہ اکبر کبیرہ. ایتھے بھی رہنمائیاں میرے پیارے پیغمبر دیا. میرے نبی نے اپنی امت نو آوارہ چھڑیا، مرضی کر لو جویں دل کردا نہیں. ہون چکے عام انداز ہے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس چھوٹے جے معاملے دے اندر بھی اپنی امت دی رہنمائی فرما دیتی. اپنی امت نو دسیا کائنات دے لوگوں جدوں واش روم دے اندر جانا ہے، جدوں لیٹرین جانا ہے، اندر جاندیاں پہلا کھبا پیر رکھنا ہے. کی کرنا ہے؟ تو جو کنے لوگ نے جنہوں نے اس گل دا پتہ ہے تے پتہ ہون تو بعد احتیاط کردا ہے کہ میرے نبی دا حکم ہے. مینوں تے یہ پتہ ہے کہ جدو تساں مسیتے داخل ہوندے ہو پتہ سارے نوں ہے، لیکن احتیاط نہیں جے کردے کہ سجا پیر گیا کہ کھبا گیا. اے کھبا پیر لیٹرین واسطے، سجا پیر مسجد واسطے، تے تو آپ اندازہ کر. میرے محبوب پیغمبر نے فرمایا ہے کھبے ہاتھ نال استنجا کرنا ہے، سجے ہاتھ دے استنجا نہیں کرنا، مگر ایک اگر کسی دا اتفاق نال کوئی سجے تے کوئی کھبے ہاتھ دا کوئی پرابلم کوئی معاملہ ہوئے نہ ہوئے کسی دا یا کوئی تکلیف پریشانی ہوئے مہیلا ماج اے مجبوری دے عالم نے. لیکن میرے محبوب نبی نے رہنمائی فرمائی اپنی امت دی جدو استنجا کرنا کھبے ہاتھ نال، روٹی کھانی ہے سجے ہاتھ نال. ایتھے بھی نبی دا امتی امتحان نہیں کردا، فخر سمجھدا ہے کہ میں امیر بندہ وا. امیراں بندیاں نو جائز ہوندا ہے کھبے ہاتھ نال پانی پی بھی جاندا ہے، سجے نال استنجا کری جاندا ہے. اور بھائی جی میں گل دسی ہے نا کہ کھبا پیر لیٹرین لئی تے سجا پیر
بولو تو صحیح. مسجد واسطے اس واسطے ایک بڑی سادہ جی مثال دے لگا. انہیں آخیا کھبا ہاتھ پوٹی لئی تے سجا ہاتھ روٹی لئی. بولو اے میرے نبی نے ونڈا کر دیتیاں, گل سمجھا دیتی تاکہ میرا امتی کسے پلیکھت نہ رہ جائے. ایویں تے رب نے نہیں نہ آکھیا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. جدوں واش روم جانا ہے کھبا پیر اندر رکھنا ہے تے اندر داخل ہوندیا کی پڑھنا ہے بسم اللہ اعوذ اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث. کیونکہ اوتے بھی انج دی مخلوق وس دی ہے. مجھے یاد آ گیا مخلوق وسن تو اللہ اکبر کبیرہ. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیسی کیسی رہنمائی فرما دیتی. جے اسی نبی دیا اینا سنتا تے عمل کریے جنہ دی رہنمائی میرے پیغمبر نے فرما دیتی اینا چیزاں بل غور کریے حضرات. ساڑیاں کئی ٹینشناں مک جاندیا, کئی پریشانیاں مک جاندیا. میرے نبی پاک نے فرمایا جتھے نانا ہے اتھے پیشاب نہ کریا کر. کیوں بھئی نبی دے امتیو جتھے غسل کرنا ہوتے, جتھے غسل کرنا ہوتے. میں تے کئی باری منڈیاں نو روکیا ہے او یا جڑے شہراں دے وچ وڈے وڈے تالاب بنے نے کی آندے نے, میں زندگی چ ایک باری غلطی کیتی ہے, دوبارہ میں رب کولوں معافی منگ لے. کنے کنے گھنٹے سارا سارا دن منڈے اتھے نہاندے نے. اگلی گل میں نہیں کہنی پھر اتنے کروڑیاں بھی کر دینے, منہ وچ پانی بھی جاندا ہے. تو ہن پتہ نہیں اللہ جاندا ہے کیدا کیدا جاندا ہے. انہوں خطبہ جمعہ میں تانوں کی دساں اتنا سونا اللہ نے انتظام کیتا ہے, ایویں تماشے بنائے جی یار. نبی پاک نے فرمایا جتھے غسل کرنا اتھے. اگلی گل بھی میں دساں کیوں. اور منڈے آکھنا بابے تے بیچارے اتھے ہی آ چھپڑیاں چھپڑیاں گزارا کر لیندے نے, منڈیاں بیچارے پریشان ہونا ہے. لیکن کیوں؟ میرے محبوب پیغمبر نے بڑی کمال دی رہنمائی فرمائی. میرے آقا مدنی کریم فرماندے نے جتھے بندہ غسل کردا ہے اگر او تے پیشاب کرے گا او دے وسوسے ہی ختم نہیں ہوندے, وسوسے ختم نہیں ہوندے, بندیاں دے وسوسے ختم نہیں ہوندے. اس بندے دے دل دے اندر کدے رب دے بارے وسوسے, اونا بندیاں دے دلاں دے اندر کدے نبی دے بارے وسوسے, اونا بندیاں دے دلاں دے اندر کدے اسلام دے بارے وسوسے, اونا بندیاں دے دلاں دے اندر کدے جناب اپنے بڑیاں دے بارے وسوسے, اپنی امی تے اپنی ہمشیرہ دے بارے وسوسے, اپنے بھرا تے اپنے ابو دے بارے وسوسے. حضرات سارے شیطان دیاں اماجگاواں اور اے شیطان دیاں جگہ دے, اور شیطان او جگہ لب کے ٹھونڈ کے بیندا ہے. حضرات میرے نبی نے فرمایا اور او دیاں حکمتاں بھی میرے پیغمبر نے بیان کر دیتیاں. آج جڑے بندے جن کڈ دے نے نا انہاں نوں کسے ویلے پوچھ کے ویکھ لیا جے اکثر کہانیاں اے ہوندیاں نے او اینوں کیوں پھڑیا جے اینے ساڈے ڈیرے تے پیشاب کیتا ہے. وہ پتہ نہیں کی جو بھی معاملے ہیں پر تو کم از کم انہاں گلاں ساریاں دا پتہ ہے. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے صحابی بیان کر دے نے اساں لوٹا پانی والا پھڑیا, برتن پانی والا پھڑیا. آقا مدنی کریم علیہ السلام دے نال جتھے نبی دا لشکر سی انہاں تو اگے دور نکل گئے. میرے پیغمبر دے یار بیان کر دے نے پھر اگے جا کے لوٹا نبی نے آپ پھڑ لیا. آقا دور نکلے, اینا دور نکلے, اینا دور نکلے کہ سانو پیغمبر نظر نہیں آ رہے. ساڑیاں نظرہ تو اوجل ہو گئے, ساڑیاں نظرہ تو دور ہو گئے. اللہ دے محبوب پیغمبر اے بھی نمونہ میرے پیغمبر دی زندگی اور رہنمائی فرمائی میرے پیغمبر نے اپنی امت دے لوگاں دی. اگر باہر کھلے میدان اندر ایسا معاملہ آ جائے کوئی پیشاب کرنا ہوئے تے بندیاں تو اینا دور
چاہو کہ تواڈے پردے دا اہتمام ہوے پردے دا حضرات دا توجہ فرمانا ہن تے انج دا ماحول آ گیا کول لنگ دے لوگ حیا کردے نے لیکن اس بیٹھے بندے نو حیا نہیں کہ کتھے بیٹھا تے کی پیا کردا ہے اے نبی دا امتی نبی دی محبت دا دم کرنے والا نبی دی محبت دا اعلان کرنے والا میرے آقا اس اپنے صحابی تو صحابی آندے نے مجمع دے وچوں میں تے میرے پیغمبر نکلنے لوٹا میرے ہاتھ دے اندر ہے پھر اگے گئے نا اگے جا کے پیغمبر نے آپ لوٹا پکڑ لیا اگے میرے آقا چلے گئے دور درا کہ آقا نظر نہیں آ رہے اچانک سمجھ دینے صحابہ نے شور سنیا صحابہ نے رولا سنیا جڑے پچھلے مجمع دے صحابہ نے او دوڑے اس بندے دا جڑا لوٹا میرے نبی دا پھڑ کے گیا یار کی ہویا کہندا سمجھ نہیں شور تے آ رہا ہے رولے دی آواز تے ضرور آ رہی ہے چند قدم اگے جاندے نے اتوں سونے محبوب واپسی نظر آ گئے میرے آقا تشریف لے آ رہے نے صحابہ عرضہ کی دیا محبوب جی کی معاملہ شور کا دا اے رولا کا دا اللہ دے پیغمبر فرماندے نے جن آپس وچ لڑ پے سن کیڑے کیڑے جن مسلمان جن تے کافر جن انہاں دا اچانک آمنا سامنا ہویا تے انہاں دی جنگ چھڑ گئی اور انہاں دی نظر پئی جناب محمد رسول اللہ دے میرے آقا دیاں بھی نظرہ پہ گئی میرے آقا فرماندے نے کیوں لڑ دے ہو پہ لڑنا چنگی گل نہیں کافر جنوی میرے نبی دی من کے ہتھیار سٹ دیتے مسلمان جنوی میرے نبی دی من کے انہاں تے مننی سی نا جی انہاں بھی ہتھیار سٹ دیتے میرے آقا مدنی کریم علیہ السلام نو انہاں نے عرضہ کی دیا محبوب جی ساڈا فیصلہ کر دیو لڑائی کیڑی گل دی ہے آندے نے اے پکھی ساڑی ہے ڈیرا ساڑا ہے مسلمان جن آندے نے اساں رہتے رہنا ہے کافر جن آندے نے اساں رہتے رہنا ہے اس ڈیرے دی ملکیت دے اتے لڑائی ہو گئی میرے آقا فرماندے نے جاؤ اوے مسلمان جنوں تسی انہاں پہاڑیاں تے اپنی رہائش اختیار کرو اور جڑے کافر جن سن انہاں نو آکھیا تسی انہاں ندی نالیاں دے انہاں کناریاں تے جا کے رہائش اختیار کر لو جڑے ادو دے موقع تے جن سن حضرات دا توجہ فرمان دے جانا میرے نبی پاک نے کنی پیاری دعا سکھا دی تھی اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث اور یہ چاندے ہو کہ شیطانی وسوسے تو بچ جائیے یہ چاندے ہو ساڈا وجود پاک ہوئے وجود نو پاک رکھنا تیرا کم ہے انہا شیطان جنہ تو بچانا رحمان دا کم ہے میرا اللہ بچا دے گا حضرات دا توجہ فرمانا پھر میرے پیغمبر نے رہنمائی کی تھی جدو بیٹا ہوں میں بیت الخلا واش روم دے اندر پھر او تو کوئی بھی گل نہیں کرنی اور اگر جنگل پیا بام دے اندر ہے اوتھے میرے پیغمبر نے فرمایا اگر کوئی روڑا پکا ہوئے او دے نال استنجا کر لیا کر کم از کم 3 روڑے 3 وٹے 3 پتھر یا مٹی دے ٹھیلے ہون 3 مٹی دے ٹھیلے انہاں دے نال اپنا استنجا کر لیا کر سچا ہاتھ استعمال نہیں کرنا میرے پیارے پیغمبر نے فرمایا ہڈی نظر آئے ہڈی دے نال استنجا نہیں کرنا گوبر نظر آئے گوبر دے نال استنجا نہیں کرنا محبوب جی اے دی وجہ کی ہے فرمایا اے جڑیاں ہڈیاں نے اے اللہ نے جنہ دی خوراک بنا دی تھی اور اے جڑا گوبر ہے اے اللہ نے جنہ دیاں سواریاں دی خوراک بنا دی تھی اللہ دے محبوب نبی نے کس کس مقام تے ساڑیاں رہنمائیاں کیتیاں اللہ اکبر کبیرہ حضرات دا توجہ فرمانا چھوٹے چھوٹے کام دے اندر میرے پیغمبر دی رہنمائی چھوٹے چھوٹے کام دے اندر میرے پیارے پیغمبر نے اپنی قوم نو ایویں آوارہ نہیں چھڑیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا طہارت اختیار کریا کرو ایک بندہ خطبہ جمعہ دے اندر آ جاندا ہے او دے کولوں بدبو ہوندی ہے میرے آقا فرماندے نے غسل نہیں
کیتا جی نہیں یا رسول اللہ۔ آقا فرماندے نے ہنے اٹھ جا، جلدی جا، جا کے غسل کر کے آ۔ اور حضرات توجہ فرماندے جانا، گل سن لے آج ایک عورت خطبہ جمعہ کے اندر آئی، میرے محبوب پیغمبر نے محسوس کیتا کہ دیکھو لو خوشبو آ رہی ہے۔ میرے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا بی بی جا کے غسل کر کے دوسرے کپڑے پہن کے آ۔ بی بی جدو مردان دے کول آئے، مردان دے کولوں دی گزر نہ ہوئے، ایسے اجتماع دے اندر عورت اپنے گھر تو باہر نکلے تے خوشبو نہ لگائے، خوشبو نہیں لگانی۔ حضرات توجہ فرمانا، میرے پیغمبر نے رہنمائی کی تھی، فرمایا غسل میرے پیغمبر نے دسیا، میرے نبی نے یومیہ غسل دسیا، عام حالت اندر غسل میرے پیغمبر نے دسیا تاکہ غلاظت نہ رہے۔ میرے پیارے پیغمبر نے ایک دن دے اندر 5 مرتبہ دی طہارت دا انداز دسیا۔ نمازی نماز پڑھے گا، 5 مرتبہ وضو کرے گا، پھر 1-2 بار او دا غسل خانہ واش روم دے اندر جانا بھی تو ضروری ہے۔ میرے نبی نے طہارت دا طریقہ سلیقہ دسیا، نبی نے رہنمائی کی تھی اپنی قوم دی، اور میرے نبی دی امت کتھے چلی گئی ہے۔ حضرات توجہ فرماندے جانا، پھر میرے محبوب پیغمبر نے یہ ایسا غسل بھی کہ جڑا فرضی غسل ہے وہ دی بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نے وضاحت فرما دی تھی، کئی خطبے جمعہ دے اندر اور درسہ دے اندر اس بات دی وضاحت کی تھی ہے۔ لیکن یاد رکھو ان حالات اندر کہ جڑا ناپاکی دا غسل ہے اگر نبی دے دسے طریقے دے مطابق نہیں کرے گا وہ بندہ پاک ہو سکتا، ناپاک رہے گا، پلیت رہے گا۔ جڑا نبی دے دسے طریقے دے مطابق غسل نہیں کردا، نبی پاک نے ہر مقام تے رہنمائی فرمائی، معمولی تو معمولی باتاں میرے محبوب پیغمبر جناب محمد آقا مدنی کریم علیہ السلام نے دسیا۔ غسل کر لیا نا جی، ہن کپڑے پانے نے، فرمایا کپڑے پا لگیاں سب تو پہلا سجا پاسا، اے ویکھو جی بازو ہے نا جی، سجا بازو اپنی کپڑے اپنی قمیض کے اندر، شلوار پہننی ہے تو فرمایا شلوار ہی پہلے اپنا سجا پیر داخل کرنا ہے۔ میرے محبوب پیغمبر نے رہنمائی فرمائی ہے، میرے محبوب پیغمبر نے فرمایا لباس پہننا پہلا سجے پاس ہے، اگر شلوار پہننی ہے سجا پیر، قمیض پہننی ہے ایسی انداز نل، بنین پہننی ہے ایسی انداز نل، دایاں بازو اندر داخل کریں گا۔ حضرات میرے نبی نے رہنمائی فرما دی تھی جوتا پہننا ہوئے، میرے پیغمبر نے فرمایا جدو جوتا پہننا تے سجا پیر پہلا کھبا بعد اندر، جدو جوتا اتارنا کھبا پہلا تے سجا بعد اندر۔ میرے نبی نے کمال انداز نال بھی چھوٹیاں چھوٹیاں چیزاں دی رہنمائی میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ علیہ السلام نے فرمائی ہے۔ اگر شادی بیاہ معاملہ ہوئے، میرے پیغمبر نے اپنی بیٹی سیدہ زینب دا نکاح کر کے اپنی بیٹی سیدہ ام کلثوم، سیدہ رقیہ، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اپنے پیغمبر نے اپنی بیٹیاں دی شادی کر کے کائنات دے لوگاں نے سامنے نمونہ پیش ہو گیا۔ نبی نے رہنمائی فرما دی تھی، ایک صحابی آیا میرے نبی دے کول، آقا کریم علیہ السلام نے دیکھیا وال سوارے نمے کپڑے نے، معلوم ہے جو ہندا جی نے شادی کی تھی، آقا فرماندے نے شادی کر کے آیا جی یا رسول اللہ ولیمہ کیتا ہی نہیں محبوب جی، ولیمہ تے نہیں کیتا۔ توجہ فرمانا، اسی اپنے کام شروع کر لینے، اپنے نے نا جی، ہیں اپنے گل شروع کیتے۔ نبی علیہ السلام نے فرمایا ولیمہ کیتا ہی نہیں یا رسول اللہ، آپ نے فرمایا جا ولیمہ کر، پاویں ایک بکری دا کر، اور چونکہ عرب دے اندر عام طور تے بکریاں ہی سن نا جی، تے بکری کرنا کسی واسطے مشکل کام نہیں سی، گھر دے اندر بکریاں معمولی بات جنوں بندہ سمجھدا ہے۔ آپ نے فرمایا ولیمہ کر پاویں ایک بکری دا ہوئے، انج سمجھو پاویں 10 بندے دا ولیمہ ہوئے تے پاویں 1000 بندے دا ولیمہ، بندے اپنی حیثیت دے مطابق ولیمہ کرنا۔ نبی علیہ السلام دے کول مجمع دے اندر ایک عورت آ گئی، اسی تے انہیں گل نوں معجوب سمجھنے آ، چلو عزت احترام دا مقام ہے، سونیو میں چاہنی ہاں کہ میرا نکاح تواڈے نال ہو جائے۔ آقا فرماندے نے مینوں طلب نہیں، مینوں ضرورت نہیں، کیوں؟ اس واسطے کہ رب نے قرآن اپنے پیغمبر نوں فرما دیتا ہے
میں جتنے تواڈے نکاح کروانے سن اونے ہو چکے نے، اس تو بعد انہاں نو طلاق نہیں دینی جڑیاں پہلیاں کیتیاں نے، انہاں نو چھڈنا نہیں تے اگوں ہن نبی دے نال تواڈا نکاح نہیں ہو سکدا۔ سورۃ احزاب دے اندر اللہ پاک نے پیغمبر آپ نے فرمایا بھئی میں تے نہیں ہن کر سکدا نکاح۔ عورت کھڑی رہی، اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے وچوں کسے ایک صحابی کہنے لگا یا رسول اللہ پھر میرا نکاح کر دیو۔ آپ نے فرمایا لیا کوئی چیز ہے تیرے کول، کوئی حق مہر واسطے کوئی چیز؟ یا رسول اللہ چیز تے کول کوئی نہیں۔ آپ نے فرمایا جا گھر جا کے کوئی انگوٹھی مل جائے، پاویں لوہے دی انگوٹھی مل جائے، کی حیثیت انگوٹھی مل جائے۔ کر گیا، واپس آیا محبوب لوہے دی انگوٹھی بھی نہیں۔ آقا فرماندے نے قرآن دیاں سورتاں یاد نہیں جی محبوب کنیاں کیڑی کیڑی فلاں فلاں سورت مینو زبانی یاد ہے۔ آقا فرماندے نکاح میں پڑھا دینا، اے سورتاں اینو یاد کروا دیں، اے تیرا حق مہر بن جائے گا۔ میرے نبی دا دین ہے، میرے نبی دی شریعت ہے، میں کھلے لفظاں چ گل کرن دا عادی ہاں۔ اج ساڈے ماحول دے اندر زنا عام ہو گیا ہے، لیکن جیڑی نیکی دی تعلیم ہے، نیکی دا رستہ ہے، نکاح دے رستے دے اندر رکاوٹاں میں تو کھلے عام اعلان کرنا کہ جے کوئی بندہ ایک تو بعد دوسری دا لوے نہ تو پھر جڑا طوفان بدتمیزی کھڑا ہوندا ہے بھئی کچھ نہیں ہوندا اللہ دے بندیو۔ اے ہے کہ صرف دنیا دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے صرف بدکاری ختم کرنے واسطے بے حیائی، کیونکہ اسلام نہ گندگی پسند کرتا ہے، نہ بے حیائی پسند کرتا ہے، نہ بدکاری پسند کرتا ہے، نہ خلاظت پسند کرتا ہے۔ اسلام ایک صاف ستھرا دین ہے جدی رہنمائی میرے محمد مصطفیٰ نے کی تھی۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ میرا نبی نمونہ ہے، چھوٹیاں واسطے بھی نمونہ ہے، بڑیاں واسطے بھی نمونہ ہے۔ میرا نبی نمونہ ہے، عورتاں واسطے بھی نمونہ ہے، مرداں واسطے بھی نمونہ ہے۔ میرا نبی نمونہ ہے، امیراں لوکاں واسطے بھی نمونہ ہے۔ میرا پیغمبر نمونہ ہے، غریب لوکاں واسطے بھی نمونہ ہے۔ حضرات میرا پیغمبر نمونہ ہے، جج لوکاں واسطے میرا پیغمبر نمونہ ہے۔ میرا پیغمبر نمونہ ہے، کمانڈر لوکاں واسطے میرا پیغمبر نمونہ ہے۔ میرا پیغمبر نمونہ ہے، حکمران لوکاں واسطے میرا پیغمبر نمونہ ہے۔ وزیرہ مشیر علی میرا پیغمبر نمونہ ہے۔ کائنات دا ایک ایک لمحہ اور ایک ایک گوشہ زندگی دا جدی رہنمائی میرے پیغمبر نے فرما دیتی ہے، ایدہ آغاز کیتا ہے۔ انشاءاللہ سیرت دے پہلو اگے جو کہ ربیع الاول دی نسبت نال چلن گے۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔